الرحمن الرحیم اللہم کل ولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وإن حتى تسكنه أرضك وتمتعه فيها طويل يا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد. یہ 14 ہیں تو الہی نظام زندہ ہے. بہت شکریہ. اللہ تم سلامت رکھے, سخی تو ڈٹو رہے قبول فرماوے. بی بی پاک تن دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے. یاد ہے من چاچا میں اعلان کر دوں انشاءاللہ 9 جون وطنارہ ایونٹ دربار پیر رحمت علی شاہ چچے نشان علی کول صبح 8 بجے مجلس پاک شروع سی. میں حضرگام شاہ جی با مشتاق شاہ جی میں حقیری نوکری دے ساں 24-25 ذاکرین میرے مولا دے جی بے شک جی آپ بانی دی حیثیت. یہ 14 ہیں توجہ بھائی, دن رات ڈیوٹیاں میرے مولا دیاں, مقصد صرف نوکری نال اس لیے جاتی آپ لوگ. یہ 14 ہیں تو الہی نظام زندہ ہے. سر نہ ہلے زبان ہلے. یہ 14 ہیں تو الہی نظام زندہ ہے. انہی کے صدقے میں خالق کا نام زندہ ہے. یہ 14 ہیں تو مہربانی الہی نظام زندہ ہے. انہی کے صدقے میں خالق کا نام بولو میرے بچے زندہ ہے. کرا کے ذکر بتاتے ہیں ہم زمانے کو, ہم ہی وہ لوگ ہیں جن کا امام زندہ ہے. کیا بات ہے. ہاتھ اچھے سارے بولو حیدری. سیدہ بی بی راضی ہو جائے. امام زمانہ تو رہے قبول فرما. مالک تو ہر قدم عبادت شمار فرما. مجلس آج ہے 18 جیٹ 10 محرم نال نسبت ہے اس دیاڑے دی انجی. پھر کم از کم عزادار نو عزادار بن کے آنا چاہیے ہے نا جی. کوئی بھی ہوئے سید امتی شیعہ سنی پتہ لگے بھی 10 محرم ہے خود چہرے تو پتہ لگے. ایک صدر اور پڑھ دوں. سچیاں دا ذکر عرش دے وسدیاں دا ذکر. توجہ میرے پاس. امام حسین دا ذکر, توحید بچاون والے دا ذکر, 3 سجدے دے قابل کرن والے دا ذکر. جیو حیدری. کچھ بندے بول لے کسے سر ہلایا کسے زبان. جدو میرا دل ہویا پاک سین دا صدقہ داد میں ادو لینے. اج میں صرف کوشش کر رہا ہوں جی میں ماتمی آ رہے نو بے سکن پھر میں مکمل ایک پراپر ڈیوٹی شروع کروں. سچیاں دا ذکر بادشاہاں دا ذکر. اس دروازے تے نیت وک دی ہے, حیثیت نہیں وک دی. کوئی ہوئے کتھوں آوے کیویں آوے. امام حسین ٹکر دیندے جنہوں پچ گیا ہو مجلس اچ, جنہوں نہ پچیا ہو چوک اچ. توجہ بھائی. نکر علی بھائی جڑے علم دے نیڑے ہو غازی دسایا انہیں میرے نال شامل ہے. سارے بولو حیدری. کائنات بچاون والے دا نام حسین. کائنات میں پھر دورا رہے ہیں, کائنات بچاون والے دا نام حسین. اللہ لن جگایا جلے
اکھا کھول بھی رہا ساڑھے سامنے بندے دا آواز ہی آ جائے سن نیندر آ جاندی ایڈا جاگے ہیں آسی اجھے شروع ہوئی ہے تو ہونی سوئیں گے خیرہ ہو جائیں ہوش کرتے میں لفظ آکھا وڈے بادشاہ دا نام حسین ایک جملہ آکھن لگا ایک بندہ پہنچے تے پہنچ جائے گا جملے تک شاللہ کوئی سمجھے بزرگو پھر دورہ رہے ہیں کائنات بچانا لے دا نام حسین ہر بندے دا جملہ نہیں دماغ آدھے نہ پڑھ دل آدھے پڑھ دے سچی گل کرنی چاہیے دماغ آدھے ران دے دل آدھے کچھ نہیں ہوندہ میں پڑھ دا کائنات بچانا لے دا نام حسین ذرا کیمرہ موڑتے میں لفظہ کھاں کائنات مسلح تے بے کے جد کل منگی انہوں ادن اللہ کربلا چلا جنہوں آکھے بس کرتے ہو خنجر تلے آکھے مانگ میں بطول اللہ پترو حسین اے لاہور اے لاہور اے میار لاہور میں صدقے جاؤں اے مخلص صدقے ہاتھ اچھے بولا ہے دری کائنات بسم اللہ جی بسم اللہ کرو کائنات بچانا لے دنا حسین چلو ایک لفظ ہو رکھن لگا اللہ دے بدھے حسین چھڑاندہ ہے ان کو جو بندے حیران ہو گئے دلیل دینا نہ میں جاہلہ نہ میں انپڑا حسین دا ذاکرہ کیویں فطرس نو صدا کہہ دیتی تارک بھائی شفا کہہ دیتی حسین نہیں حسین دے جھولے کدے سوئی تا صحیح جدہ جھولا ایڈا کریم ہے وہ آپ کے ایڈا کریم ہے چاہتے انشاءاللہ آہا میں صدقے جاؤں تارک بھرا میرا پیادہ ہے جو فطرس مڑا دا رہا انا عتیق الحسین میں حسین دا آزاد کردہ یہ جو منواندہ ہے حسین توجہ بھائی سیدہ بی بی تو ان کے سیدہ محتاج نہ کرے 4:17 پڑھنا چاہنا جس واسطے اتنی بات کر رہے امام زمانہ تو ان کے سیدہ محتاج نہ کرے بار بار حامد آکھے جی مجلس پوری پڑے ہے میں کہ جی کوشش کردہ جی جتنی یہ برداشت کر گئے اتنی سفر ڈھیر سارے سچیاں دا ذکر عرش دے وسطیاں دا ذکر کائنات مسلح تے بے کہ جد کل منگے ہو اللہ اللہ کربلا جنو آکھے بس کرتے ہو آکھے منگ او حسین اللہ پیادہ میں راضی ہیں او پیادہ پھر بھی منگ اللہ پیادہ میں راضی ہیں حسین دے ہور حکم میں دینا کیونکہ میں بطول دا پتر ہاں اچھا میری بات یاد رکھیا جی مجلس سے سر نہ حل ہے سر بیمار بندے دا حل دے بولنا ہے کوئی جتھے بیٹھا ہے اور میں ایک جملہ بڑے آرام نہ لکھاں تے جن سمجھ آگے ہوتے بات سے کافی ہے ڈر کے نہیں بولنا انہوں نے منے ہیں جنہ دی گل دھیاں بہنچ کر سکنے ڈر کیوں بولے جے دیوار اسکندہ ٹپڑ دنیا ہے بحر غم تو کنارہ حسین ہے تسی رہ گئے ہو پیچھے ذرا شامل ہوئے جے دعا چاہیے دنیا ہے بحر غم کنارہ حسین ہے اجڑے ہوئے دلوں کا سہارا سارے بولو اجڑے ہوئے دلوں کا سہارا حسین ہے اختر سمجھ گیا ہے حدیث من الحسین گویا رسول سارے کا سارا حسین کنٹرول کرو تسی اگے ہو جاؤ تھوڑا تسی شاباش حیدری آئے امام زمانہ تو سلام تسی بھائی جی اتھے آ جاؤ ذرا انہیں بچیاں تے کنٹرول ہو جائے یا تے انہوں اٹھا دیو اتھو چلو ماحول ڈسٹرب نہ کرن تو نہیں یہ نال آلیں تو بھائی پر آ جائے اچھا مولا سلامت رکھ توجہ بھائی بہت سونا استقبال کیتے تو ساں 4:17 واجب نہیں اوجب سمجھنا پڑھنی ہوں اور 17 پڑھ کے تے میں متھے بھی پڑھدا ہونا گل صاحب تے جتھے جتھے کو بیٹھا ہوئے نا نال والے بندے نو ویکھ لو 17 سمجھ آ جانے ان کی پیشانی پہ بوسے دو گلے لگ جاؤ سن کے جو نام علی شاد ہوا کرتے ہیں آل اطہار کے دشمن سے اس طرح کرو پرہیز جیسے بھیگے ہوئے کتے سے بچا کرتے ہیں
لاہور لکھنؤ ہے میں صدقے جاواں ہاتھ اچھے حیدری جڑا نہیں بولے اور ہلا بولے حیدری سر چاہتے بندہ میرے پاس ویکھے میں چاہ دو صدرہ میں کے پڑھیاں کسی بندے سر ہلایا کسی بندے زبان ہلائی قابو ہو کے بھائی میں امام حسین ذاکرہ میں بندے دا محتاج نہیں میرے پاس ویکھ میں لفظ آتا میں پیدا حسی صغیر کی یہ کہہ رہی ہے مقتل میں حسی صغیر کی یہ کہہ رہی ہے مقتل میں بزرگوں حسی صغیر کی یہ کہہ رہی ہے مقتل میں یہ بات جا کے اسے بھی کوئی بتا آئے ہوئے گھروں میں چھپنا تو نامرد کی علامت ہے یزید مرد اگر ہے تو کربلا آئے ماتمی بستے رہن ہاتھ اچھے اللہ لیلہ کرندر گھروں میں چھپنا تو نامرد کی علامت ہے یزید مرد اگر ہے تو کربلا آئے واہ واہ آؤ بھائی حیدری سیدہ بی بی تم کسی دا محتاج نہ کر پاک سین تم دن دگنی رات چگنی ترقی تا فرما امام زمانہ تو نظر بات تو محفوظ فرما کیا بات ہے توڑے سنن دے کیا بات ہے توڑے بات وصول کرن یارہ شبان المعظم یہ قصیدہ پہ پڑھ دا اور بہن تے پھرا دا صدقہ وکری جی بات سیدہ بی بی دا صدقہ تھا اجے میں شروع پہ کر دا اجے پتہ نہیں میں کتھے جا روکنا ہے آج بس میرا دل نے میں پڑھا یارہ شبان المعظم سیدہ میں اسم لگ سیدان دے ویڑے پھر ایک قرآن دا نزول جڑے بندے سر ہلا رہے ہو حسن دا قرآن آیا جڑے بندے اجے بھی سر ہلا رہے ہو حسین بادشاہ دے ویڑے حسن دا رسول آیا حسین بادشاہ دے ویڑے حسن دا رسول آیا یارہ شبان المعظم ایک منظر بنیا سکلین پیر وہ منظر میں سنانا ہے اگر تے فرد ثانی تے اس معیار تے آگے جس معیار تے میں چاہنا اور فرد ثانی ہو فرد ثانی ہے جس تے امام حسین دے صدقہ حسین دے سونے پتر دے حوالے نال گولڈ میڈل ملیا وہ فرد ثانی تے اگر تسی اس معیار تے آئے تے پھر شیر پڑھاں گا اگر اس معیار تے نہ آئے پھر قصیدہ بدلاں گا اگر توڑی مرضی دی شروع کریے قصیدہ کہا بے دل نے یہ دل سے یہ دل تیرا ٹھکانہ ماتمی جنہ دے ہاتھ اٹھا بات سمجھائیے جی کہا بے دل نے حیدری کہا بے دل نے یہ دل سے یہ دل تیرا ٹھکانہ ہے تعلق کو نبھانا ہے کون کتھے کیویں تعلق نبھانا چاہنا فرد ثانی چراز کھولا میں پیدا کہا بے دل نے دل سے یہ دل تیرا ٹھکانہ محمد سامنے بیٹھو علی اکبر بنانا میرا ماتمی حسین دے پتر دا بولا ہاتھ اچھے علی اکبر دا صدقہ بولو حیدری پھر بولو حیدری پھر بولو حیدری محمد راضی ہو گیا جیویں جوانی ہمارے سارے شامل ہو
مل کے حیدری سیدہ بی بی راضی ہو جائے میں تیرے نعرے دی وجہ تو پھر دہرا دینا محمد سامنے بیٹھو علی اکبر بنانا ہے تلک کون بنا ہے 11 شعبان ہن شیر دا لطف آئے گا ایک بندہ سمجھے مقصد پورا داد میں اپنے حصے دی لے چکے ایک بندہ سمجھے مقصد پورا 11 شعبان جدو اس بادشاہ دعا منگی محمد سامنے بیٹھو علی اکبر بنانا ہے اس بادشاہ کیا ایک بادشاہ ٹریا مسلح تے آ گیا اس دعا دے دراز کیتے ایسے دعا دے حد چاہے جو ایک اور بادشاہ نہ روبرو ہو گیا لفظ روبرو ہو گیا اور روبرو دا مطلب ہے آمنے دعا دے ہاتھ ایسے چاہے روبرو ہو گیا اس بادشاہ پوچھیا بادشاہ خیر ہے اس بادشاہ کیا بادشاہ گل کرنی سی اس بادشاہ کیا بادشاہ گل کرنی سی اس بادشاہ کیا کہڑی گل یہ بادشاہ دعا دے دراز کر کے پیا دے خدا ہمارا خواب بیٹا ہے مگر تعبیر نانا ماتمی بولے ہاتھ اونچے حیدری ہمارا خواب بیٹا ہے مگر تعبیر نانا ہے تعلق کو نبھانا ہے سارا قصیدہ شیر واسطے پڑھے ایک قصیدے دا ایسا شیر ہے جڑا دل آندہ میں پڑھی رکھا کوئی سنے نہ سنے میں انہوں پڑھی رکھا ایڈا وڈا شیر اس بادشاہ دعا منگی اس بادشاہ سنی اس بادشاہ پھر ایک اور بادشاہ نے بلایا آسان الفاظ اس بادشاہ کیا محمد سامنے بیٹھو علی اکبر بنانا ہے پھر اس بادشاہ ہاتھ مان لے بادشاہ میری گل سنو اے توڑے حکم تے پہلے دنیا تے گیا پھر واپس آیا جم پاسی جڑا حسین دے پتر دا ماتمی ہے جو آکھے نا میں پہلے دنیا تے گیا پھر واپس آیا ہون پہ آدھے محمد سامنے بیٹھو علی اکبر بنانا ہے اللہ دی آوازی احسان دا بدلہ احسان میں عادل ہاں میں عدل کرنا ہے مالک کیسا عدل تے کیسا احسان انشاءاللہ کوئی یہ بات سمجھے اللہ دی آوازی پوچھیا تے سن لے ملے جا تجھے بھی تو ذرا آپ اس کے سینے پہ چلانا تعلق کو نبھانا مہربانی جی سیدہ بی بی راضی ہو تبھی لگی جناب دی پھر پڑھ دے وہاں لاکھ والی پڑھ دینا تجھے بھی تو ذرا اس کے سینے پہ چلانا ہے تلک کون بنا ہے امام حسین تو سلامت رکھے سیدہ بی بی تو کسی دا محتاج نہ کر تسی جتنے قدم چاہے ہو توڑا ہر قدم عبادت شمار جتنیاں دعاواں دلے چلائے ہو مالک توڑی ہر دعا قبول فرمائے ایک صلوات ایسی پڑھو ذکر جنت بن جاوے قصیدہ اج شروع کیتا ہے اج قصیدہ شروع اج کیتا ہے کوئی اوچ جھک ہو جائے تو دی معافی ملک جی اج شروع کیتا ہے واللہ باللہ جتنی مجلسہ پڑھیں گے کسے کسے تے میں پڑھیا تے کسے کسے تے ٹکا گیا ہوں جی میں سچی گل کر لیکن ایتھے بارو بار لیکن ایتھے دل کر دے بھی شیر پڑھا قصیدے دا اے دی بھی فرد ثانی تک ذرا کوشش کرے جے میرا ساتھ دے پھر شیر پڑھن دا لطف آئے گا میرے پاس ویکھیں بتاؤں تجھے باغ کون ہے بتاؤں
कौन है जो समझे। ये 70 ते इतनी दाद बन दी गई, जल्दी ला ले। 70 औखी हैदरी। मैं एक दफा फिर दोहरा, ये 70 ते इतनी बन दी गई, लेकिन मैं फरदेसा नहीं पढ़ा। आ बता हूँ तुझे बावफा कौन है, आ बता हूँ तुझे बावफा कौन है जो समझता है ये मुर्तजा कौन है। शाफई भी इसी फिक्र में मर गया, शाफई भी इसी फिक्र में मर गया के चली और अली में खुदा कौन है। शाबाश, नमूद पे गया कसीदे दा। हक चुल हैदरी शाफई बीसी फिक्र में मर गया, शाफई बीसी फिक्र में मर गया के चले और अली में खुदा कौन है के जले। खुदा कौन है? सारे सारे बोलो हैदरी। तवज्जो भाई, जनाब मीसम तमार, जनाब मीसम तमार। एक बंदे आ गया, क्या गल सुन मीसम, ओ प्यादा ही भी अली अली छोड़ दे। मीसम आदे बकवास बंद कर, कुत्ते दे अखे लग के कुरान क्यों छोड़ा? ये नहीं हो सकता। मैं कुरान दी तिलावत करना, मैं अली दा जिक्र करना है, मैं अली दा नौकर हाँ भाई जी। हो सका गल सुन, अगर तू ओदी ना मन्नी उस तेन सोली लटकाना है। आदे जल्दी जल्दी मेरे मौला दा फरमान पूरा होवे जल्दी। मेरे मौला आख्या तेरी जुबान कटी सी, तेन सोली लटकाया जासी। उस जाके मैं उन्होंने आख्या वो प्यादे मेरे मौला दा फरमान पूरा होना है, तो वो प्यादे जल्दी कर, देर ना कर। उस आख्या ले आओ सोली लटकाओ, ते जुबान ना कटिया जे। नौज बिल्ला मैं अली दा फरमान झूठा कर सकता, जुबान ना कटिया जे। सूली लटका दो, जुबान नहीं कटनी। हत्था च मेखा, हत्था च, पैरां च, जिस्म च मेखा। सरकार मीसम तमार दे जेड़े गए कूफे मेरी तईद करे, जुबान नहीं पे कटदे। एक बंदा कोलों लंघिया बड़ा सियाणा उन्हां दा, मीसम कहे गल सुन, अज मेरा दिल है मैं दसा तू जैंदा पुत्र है उंदा है नहीं। जेदा मशहूर है ओदा है नहीं, जेदा है ओदा मशहूर नहीं। मीसम दसन लग पिया प्यो सारियां दे एक पास्यों, ते विचों मीसम आख्या जरा जल्दी सुन लो, मोड़ो तुहाडे वड्डे दा भी मैं दसना है। उन्होंने में एक बंदा दौड़े, उन्होंने जाके आख्या ओदी जुबान कटा है, जुबान कटा जिंदगी हुई, जुबान कटा एदी। वो साड़ी ते चलो खैर है, तेरा दसू है। जो उस आख्या तेरा दसू है, उन्हें आख्या मीसम तेरा अली बड़ियां जंगां लड़दा ते साडे भी ते नाल ही आना। मीसम दे जुबान कट्टी नाल, इन्हें जुबान कटाई, कट्टी जुबान नाल मीसम पे दे हुक्म अली मां दे बच्चों तुहानू पता ही कोई नहीं। अर्शे आज़म के वसे बाबना खुम पे जो मुस्तफा का खलीफा बना, खुम पे जो मुस्तफा का खलीफा बना। बोला जंग में फिर लड़ा कौन है, बोला जंग में फिर लड़ा कौन है, लापता कौन है, लापता कौन है। जी सदके अल्लाह जी सदके, हाथ ऊंचे बोलो हैदरी। लापता कौन है, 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 लापता कौन है। लापता कौन है?
لاپتہ کون ہے؟ مہربانی بزرگو، لاپتہ کون ہے؟ دو بندے رہ کے جنہیں نہیں بولے شیر تھے، رلا لئیے، دیکھنے والے بھی قیامت کی نظر رکھتے ہیں۔ دو بندے رہ کے رلاواں، انہوں نے کہا گل سن میسم، یہ کی رولا پایا آجے؟ میسم آکھا میرے مرشد نہ آئے حلالی حرامی دی پہچان، تے میں لینے ہی لینے کٹی زبان نال بھی لینے۔ میسم کٹی زبان نہ آکھے علی حق کے، علی حق کے بندے ڈرن بھی کٹی زبان نال بھی نہیں کھڑوندا کہ کدہ ہی سولی تو لے نہ پوے۔ ہاں میں صدقے جاوا بھائی میرا پیادہ ہے مولا علی دی زبان عطا کردہ زبان، میسمد علی حق کے، علی حق کے۔ وہ سکھا میسم کس حد تک مننے علی نو، تو سکھنا کس حد تک؟ میسمد ہے میری اوقات نہیں لیکن میں علی دی حد میں اس حد تک من سکا۔ وہ دی لج پالی ہے میں نو اپنا نوکر سمجھی گئی، لیکن میں دسنا علی نو منن دا فائدہ کیا ہے تے نقصان کے میسم پیادہ ہے۔ عزت عظمت کے سوال بنے، عزت عظمت کے سوال بنے، جو اسے جھک جائے وہ حلالی بنے۔ شاباش، تسی نہیں بولے جڑے کھڑے ہو، ہاں کچھ بولو حیدری، بولو بولو علی لال کلندر۔ ملک جی توڑا حکم پورا پہ کر دا گل مکمل کر رہے ہیں، ایتھے اینڈ تے آ گل مکنی کون ہے؟ کون ہے؟ کون ہے؟ میرا دل ہے میں اے بھی آقا دنال ویکھا کون ہے؟ آقا اللہ ہو رہا لو میرے پاس ویکھو میں پیادہ میسم آقا جواب سن لو میں دسنا۔ عزت عظمت کے سوال بنے، عزت عظمت کے سوال بنے، جو اسے جھک جائے وہ حلالی بنے، جو اسے جھک گئے وہ حلالی بنے۔ نام ہے در بتا اے گا کیا کون ہے؟ نام ہے در بتا اے گا کیا کون ہے؟ با وفا کون ہے؟ بے حیا کون ہے؟ راضی ہو؟ جی ہو چاچا شاہی دے سامنے آ مڑ لڑ پونے اعلان نہیں کیتا اور سامنے بیعت رہا میں ایک تنو پنجابی زبان دا قصیدہ سناؤں، دو قصیدے میں پڑھے جی وہ پھر کدے سے آج میری مرضی ہوتا دو قصیدے میں پڑھے 18 رمضان میں آیا ہم توڑے کول ایک ماتمی میں ایک قصیدے دا آکھیا وہ میں پڑھ نہیں سکیا، وہ پڑھدا ضرور ہاں لیکن اس دے بعد ایک قصیدہ میں اپنی مرضی دا پڑھ لوں، ہون پھر آ گیا وہ ممبر تے اس آکھیا واہ بھائی واہ، اتھے بھی آکھیا سی میری منی نہ سے ہون تو من لوے میں کچھا مان لے سے لیکن بھائی پیادہ تسی اتھے نہیں پڑھیا تے انہیر آ گیا سی، آج پڑھ کے جانا سی، چلو میں پڑھ دینا۔ صلوات پڑھو میرے حسین دی ذات۔ قصیدے ایک لفظ آ رہے ہیں آل اللہ، قصیدے لفظ کی آ رہے ہیں آل اللہ، میں تیری موجودگی دا فائدہ اٹھا رہے ہیں تائے ڈاؤ لفظ شروع کی تھی میں محرم والی گلاں یاد ہوں اس وقت قصیدے لفظ آ رہے آل اللہ۔ جو بندہ بھی آل اللہ کی چوکٹ پہ جھکتا ہے، جو بندہ بھی اللہ کی چوکٹ پہ جھکتا ہے، جو بندہ بھی اللہ کی چوکٹ پہ جھکتا ہے، وہ دنیا چھوڑ دیتا ہے۔ آؤ مرشد آؤ باجی میں تھوڑی دیر کھڑا ہو گیا تسی پہنچو پھر گل مکمل کرو۔ جو بندہ بھی آل اللہ کی چوکھٹ پہ جھکتا ہے وہ دنیا چھو ہون زیادہ لطف آئے گا پڑھن دا کیونکہ اگے لالا بیٹھے تھے پیچھے بابا جی انہاں دی موجودگی دا فائدہ اٹھانا چاہیے تھا نا کہ یہ بھی تے جواب دے سن نا کسی بندے نے تکلیف ہوئی کونج تے لے سن نا۔ آل اللہ کی چوکھٹ پہ جھکتا ہے وہ دنیا چھوڑ دے مطلب مر نہیں جاندہ وہ جنگل چ لبدا ہے۔ گل مکمل کرا تے میں پیادا جو بندہ بھی اللہ
की चौखट पे झुकता है, जो बंदा भी अल्लाह की चौखट पे झुकता है, वो दुनिया छोड़ देता है, वो दुनिया छोड़ देता है, वो दुनिया छोड़ देता है। जिसकी ख्वाहिश हो शबीर के कदमों में मरने की, जिसकी ख्वाहिश हो शबीर के कदमों में मरने की, वो मरना छोड़ देता है। ना बिना लाहौर लो उस बंदे हक रसम कीता मेरा जिन्हों समझ आई ते नहीं बोलिया। मेरे पास वेख मैं शेर पे पढ़दा मैं प्यादा जसरफ से करबल तक इसके साथ मुसल्ला आया, जब ये करबल पहुंचा इससे मिलने अल्लाह। मातमी बोले, मातमी जी चाचा, हाथ ऊंचे सारे बोलो हैदरी। नहीं हो मेरे बच्चा, सारे साथ दो भाई। हैदरी बिस्मिल्लाह करा, मैं फिर दोहरा रहा यसरफ से करबल तक इसके साथ मुसल्ला आया, जब ये करबल पहुंचा इससे मिलने अल्लाह। यसरफ से करबल तक इसके साथ मुसल्ला आया, जब ये करबल पहुंचा इससे मिलने अल्लाह। आशिक कर शबीर सा माशूक को अल्लाह जैसा, आशिक कर शबीर सा माशूक को अल्लाह जैसा, वो पर्दा छोड़ देता है। हैदरी पर्दा छोड़ देता है। हुसैन बादशाह, हुसैन बादशाह पर्दा छोड़ देता है, दुनिया छोड़ देता है। बाबा जी थोड़ी जिंदगी गुजर गई है विलायत अली दे तोहफज विच। मुर्शिद मैं थोड़ा पुत्र भी हाँ, तुसी बुजुर्ग हो साडे, तुसी दीन दा सरमाया हो, ये थोड़ियां दुआवां दा सदका है। असल फायदा जो मैं आख्या, जिवें मैं बाबा जी की मौजूदगी का फायदा उठान लगा, वो इस शेर ते उठान लगा। शेर सुने जी, दुआ करे जी। मैनूं नहीं पता वो कौन है, मैं उन्हें नहीं जानता, ना मैं जानना चाहना। जिन तकलीफ शाला उन्होंने होवे, मैं शेर पे पढ़दा, हर बंदा मत्था वेखे ते मैं प्यादा, हर उस बंदे ने वादे को तोड़ा है, जिसने करार की पाक विलायत को छोड़ा है। नौकर बोले मेरे अली दा, जी सैयद, हाथ ऊंचे सारे बोलो हैदरी, फिर बोलो हैदरी। हर उस बंदे ने अल्लाह से वादे को तोड़ा है, जिसने करार की पाक विलायत को छोड़ा है। हर उस बंदे ने अल्लाह से वादे को तोड़ा है, जिसने करार की पाक विलायत को छोड़ा है। अपने हर मुनकर को पाक अली भी कब्र में उसकी, अपने हर मुनकर को पाक अली भी कब्र में उसकी अकेला छोड़ देता है। अपने हैदरी, अपने हर मुनकर को पाक अली भी कब्र में उसकी अकेला। त्रै कसीदे हो गए, टाइम मैं पूरा करदा पिया क्योंकि अज मैनू हामद आख्या अगर जल्दी लथे तो मैं लड़ पाना, इतों लंघन नहीं देना। मैं क्या चलो थोड़े देर ला अपने टाइम चो 15 मिनट बाबा जी ने छोड़ के देख दस। मेरे पास वेखे तवज्जो भाई, त्रै कसीदे में पढ़े तो एक बंदे दे हाथ नहीं खुले, बोल पे हाथ नहीं खोले, उंज हो सकिया सुभान अल्लाह, हाथ नहीं खोले। कोशिश करदा मैं हाथ खुलावा। कुछ निशानियां मैं दसियां 15 रमज़ान नूं, 15 रमज़ान जी जशन शुरू किए बाबा जी, कुछ निशानियां दसियां पंजाबी जुबान भी। वो निशानियां इतने बैठा इंज बैठा ना बंदा, मसन मजलिस इंज बैठा है जैसे भी, वो इंज करके वेखे, वो बंदा लभ जाएगा। हो सकता बाहर लभ जाए, चौक च लभ जाए, लाहौर सिटी च बंदा सफ़र कर रहा हो लभ जाए, स्टॉप से लभ जाए, बस च लभ जाए, किसी शॉप से लभ जाए, कोई पता नहीं। निशानियां ज़हन च रखी तो बंदा लभना। शुरू करिए निशानियां। ओ बेहया है, ओ बेहया है, ओ बेहया
بے حیا او بے حیا علی لال کلندر او بے حیا او بے حیا جی چاچا جی چاچا جی بابا لکھوریہ کا بے حیا ہے او بے حیا او بے حیا او بے حیا علی کلندر کو نہیں مانے علی کلندر کو نہیں مانے جنہ نہیں منتا انسان اے سرور دا فرمان او بے حیا او کوئی ہوئے کیمرے والے کیمرہ موڑ دا رہو بندہ لب کدھا ہی تا لب بھی سکتا ہے ہائے میں صدقے جاما میں پھر دورا رہا بے حیا ہے تو بے حیا او بے حیا او بے حیا او بے حیا او بے حیا جیڑا ساتھ نبی دا چھوڑے جیڑا ساتھ نبی دا چھوڑے منکر نال سید جوڑے منہ پجدن پاک تو موڑے او بے حیا ہاں تجھے بولو حیدر حیدر دمدم علی لال کلندر مہربانی جی مہربانی ایک نشانی اور دساں نبضاں تے ہاتھ رکھیں ہتھاں چ ہاتھ پا بھائی ویل دوئی زمین نال اپنے آپ تے نہیں ہو دی اطاعت تے فخر ہے میں جدو مجلس شروع کی تھی میں کہ جدو میرا دل ہویا پاک سینڈ دا صدقہ دادو تو لینی قابو ہو کے بے ویل دو زمین نال جم پاسی جڑا حاضر ہویا نشانی میں دسڑی بندہ تو لب بے حیا ہے تو بے حیا او بے حیا تو بے حیا او بے حیا او بے حیا اسمات بھی آکو نالے اسمات بھی آکو نالے حیدر اللہ ناراض سہرا جس دے ناراض او بے حیا ہے او بے حیا علی لال کلندر سیدہ بی بی راضی ہو جائے امام زمانت ان کسی دا محتاج نہ کرے 10 رمضان المبارک ایک دعا منگنا آمین آکھے ایک دھی ہوئے تو شاءاللہ ایک پتری ضرور ہوئے کوئی بندہ پوچھ سکتے دعا کیوں منگائیے جس بہن دا پھرا نہ ہوئے لوگ انہوں ویڑے جا کے مار دیں میں صدقے چاچا نشان جیدہ جس بہن دا پھرا نہ ہوئے لوگ انہوں ویڑے جا کے مار دیں اس واسطے دعا منگی انشاءاللہ کوئی بہن ہوئے دا پھرا ضرور ہو عید نیڑے نا پوچھ اس بہن تو جدہ ویر کوئی نہیں وہ بہن مڑ اگر بہن پھرا ناراض ہون کسی وجہ تو ساری زندگی پھرا بہن نال نہ بولے ہوئے عید نیڑے آوے نا تے پترانو آدھی ونجو گلی چ متا ماما آندہ پہ ہوئے اور اگر قسمت نال پھرا بہن دی گلی چو لنگ جائے تے پتر چا دسن ماما لنگ گئی میں بہنہ ویکھیں جڑیاں دروازے تے کھڑو کے دن بول نہ بول مان تے میرا ہی ہے نا ہائے میں پڑھ لیا لفظ کسے ہائے کیتی کسے نہیں کیتی بہنہ آدھی ہیں بول تے بھاوے نہ بول مان تے میرا ہی میرا لوکھا بول تے بھاوے نہ بول مان تے میرا رو سے اتنا جتنا علی دی دین منظور ہو سی پہلے دن نہیں آیا بھی میں تیرے تو منانا ہے حقیقتی ہو کچھ جی میں تو سننا ہے تیرا معیار جاننا نہ میں نے شوب دبازی عمدی نہ میری عادت ہے میرا کم ہے حسین دا ذکر کرنا تیرا کم میں سننا تو عزادار ہیں تو ماتمی ہے تیری جتی دی دوڑ دے برابر ہم میں وین سمجھا گیا تو گلیاں چروسے 10 رمضان نبی روندے ہوئے گھر آئے سین خدیجہ کل بیک کے پیادن خدیجہ میں تیرا ممنون ہاں میں تیرا مشکور ہاں
मातमी दे दिल ते निश्तर चल दे अगर पहली सतर समझ आ गई। मैं तेरा ममनून हाँ, मैं तेरा मशकूर हाँ, बड़े औखे टाइम गुजारे नहीं मेरे वेड़े च, उफ नहीं कीती उफ। मैं एक जुमला आखन लगा, बाबा जी मौजूद हैं इस वास्ते आखन लगा, नबी फरमाया मेरे वेड़े च रह के दरख्तां दे पत्ते खा के गुजारा कीता। शाबाश भाई शाबाश, मैं सदके जावा मेरे वेड़े च रह के दरख्तां दे पत्ते खा के गुजारा कीता ही, उफ नहीं कीती, गिला नहीं कीता, क्योंकि तू मलिक। मैं सदके जावा चाचा निशा, मैं जुमला नहीं वधाया, हो सके वधा के 5 साल। नबी फरमाया फिर भी उफ नहीं कीती। जिथे जिथे बैठे अज़ादार नाल गल है, जेड़ा मजलिस वेखण आया उस वास्ते नहीं, जेड़ा सुनन आया, जिहदे दिल च कब्र हुसैन है उस नाल गल पे करदा। उफ नहीं कीती। मैं अपनी आबा दा कफन देसा, मैं मुहम्मद, मैं अपनी आबा दा तेन कफन देसा, तेरा आखिरी वेला, मेरा दिल है मैं मुहम्मद दा, कुछ ते मंग। मावां दियां जे को सकियां मलिका तलरब, मैं सदके जावा, ओ मैं सदके जावा। तुसी नहीं जानते मेरे बिरा नूं, सुन्नी आई इमाम हुसैन दा जिक्र सुन सुन के हुण शी है सामने मौजूद है। मैं मुहर्रम पढ़िया, मैं जानना इस वास्ते। मंगे कौन? मलिका तलरब मंगे किदे कोलों? पाक रसूल। नबी फरमाया अपनी सारी दौलत अल्लाह दे दीन वास्ते खर्च की है, लेकिन मेरी हसरत रही है तू कुछ मंगे। सकियां मावां दियां को मजलिस विच बैठियां, उन्हां ते वाजिब है करना, उन्हां वास्ते 70 रुपये पढ़दा, और जिन्हां दे घर छोटी औलाद है। नबी फरमाया फिर भी मैं प्यादा कुछ मंग, हथ बन के पिया दिए, तुहाडी नौकरी चाहिए, की मंगा इस तो अगे की मंगा? तुसी मेरे सरदार, दीन बच गया, की मंगा? बतूल जैसी बेटी अल्लाह अता की मंगा? नबी फरमाया कुछ ते मंग, फिर हथ कंबे। 3 बारी नबी आखे ना, तीसरी दफा कुछ मंग, मैं न मुहम्मद पैदा कुछ मंग, कंबदे हथ चुड़ गए। 18-19 जेठ की दरम्यानी रात है, बल्कि उन तारीख के हवाले नाल आखां ते 10-11 मुहर्रम की दरम्यानी रात। मेरा मालक मैंने तौफीक दी, मैं मातमियों नूं वैण समझावा ते मुहम्मद बादशाह दी पाक किस्तां दी धी इन्हां तौफीक देंगे समझण। हाथ कंबदे जुड़ गए ते नबी दे तीसरी दफा आखण ते जो नबी आखे ना मेरा हुक्म है, मेरा दिल है, तू कुछ मंग, हाथ बन के पिया दे। सदके जा सैयद है ना, वो प्यादा इंज आख दियो आज दी रात अली दियां धियां नूं यतीम लभण दी रात। कंबदे हथ जुड़ गए। लो जी हाय करे जे जेड़े मातमी बैठे हो, इतनी कर नहीं 12वां राजी हो जाए। इंज हथ बन के रो के पिया दिए, मंगवेंदा है ता मंग दिया जे मारा ज़ूर दा होवे, मेरी धी ज़हरा ना रोवे, मंगवेंदा। ओ मैं सदके जी चाचा जिदे घर चुला दियो बंदा है करे जी, मैं सदके जावा रो के पिया दिए, मंगवेंदा है ता मंग दिया जे मारा ज़ूर दा होवे, मेरी धी ज़हरा ना रोवे, है मंगवेंदा है अल्लाह। छोटे बाला दी मां न मरे अल्लाह, चला कोई धी बेवारस न होवे, सामने आप तू खड़दा ना हो दरबार खड़ो। मजलिस इहो जी अल्लाह मातम कबूल, अल्लाह मातम हौसला करो ना जी, हौसला करो। रो के पिया दे जिंदे सामने आप तू खड़दा है ना दरबार खड़ोवे, मेरी धी ज़हरा ना रोवे, है जग सामने। मैं सदके जावा हौसला करो, बैण औखे आगे जी लख वारी पढ़ देना। रो के पिया दे जंदे सामने आप तू खड़दा है ना दरबार खड़ोवे, मेरी धी ज़हरा ना रोवे। नबी फरमाया खदीजा मेरा वादा होया, मेरे जी दिया ना रोसी, इतनी आए करीब
ہو جائے جدو آکے میرے جی دیا نہ روسی نبی فرمایا میرے ٹر ونن دے بعد دی دسو میری دھی دی حالت نبی فرمایا میری اگلی دے درمیان ویگ سین خدیجہ جٹھے منہ تے ماتم کی تے نبی فرمیندر کیا جٹھے یا دی مولا کوئی دربار ہے لوگ اندر رش لگا ہویا ہے کوئی بی بی ہے رو کے بھیا دی چاچا سلمان نتا کے بھیا کوئی بی بی اکلانے ماتم کری ماتم اے مجلس ہے جی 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 حوصلہ کرو بھائی انہوں کنٹرول کرو توڑے نال بیٹھے حوصلہ کرو میں لفظ آگ دے وہاں رو کے بھیا دیئے جو میں ڈٹھے چار دیواری ہے لوگ کٹھے کوئی دربار ہے ایک بی بی رو کے بھیا دیئے چاچا سلمان بتا کے بھیا کوئی بی بی ماتم کری ہن سنات تے ٹکڑے جا جا پچڑے دی انج لگدا ہے جیویں زخمی پاسے کو درد نہ پاوے یہ کچھ میں چاہنا جی جوانی ہے مانا حوصلہ کر روک کے بھیا دی انج لگدا ہے جیویں زخمی پاسے کو درد نہ پاوے میری دل کون کتنا امیر ہے جڑا کہ مجلس وچ بیٹھا میں ہائے نہیں کر سکیا نبی فرمایا خدیجہ اور ویکھ نبی جو آنکھیں ویکھے تے منہ تے ماتم کیتے نبی فرمائے کیا ڈٹھائی کتنا رو سکنے منہ تے ماتم کر کے دی ایک گل دا جواب دیو ایک کون سال بدس میں جڑا آزا ہے تو بول گئی ماتمی نال گل جی کرا رو کے بیعت نے ایک کون ایک واری ماتمی ہاتھ کھڑا کرے جڑا ہلکے دا ماتمی ماشاءاللہ میں صدقے جاؤں سارے ماتمی ہو جی ہائے ہائے اتھے کھڑو میں ایک باری جملہ تو اوقا گئی تو آکے جڑی صحابی دے دربار گئی ہو دا پھرا کوئی نہیں جڑی شرابیل دے دربار گئی ہے ہو دے 18 پھرا ہے نا یا علی رو دیو ایک آ رہا ہے جنہ ماتم کرنے نہ جملہ دا نہ میں وین پڑھدا رو دے کھا رہا ہے علی فرمایا میری دھی دے وکھرے دکھے نا نبی فرمایا کیڑے دکھے نا سین خدیجہ فرمایا کیڑے دکھے نا منہ تے ماتم کر کے علی پہ آجن تیری دھی آتا آزاد تا میری دھی دے گل وچ رسیا ماتم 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 جی میں صدقے جاواں جی چاچا میں لاکھ واری آکھاں رو کے پہ آدن تیری دھی دے اچھا رسیا ہے او کبیر سدے دن پاگی سنوں دیا پاؤں بے بسی ای سمڑے پیو دے شہارت او شام نماز کے سور آنکھو علی دی تیرے بڑے ارمان علی دی تیرے مان مک گئے علی دی تیرے پھرا مارے گئے محسن کو رلائے گا تا حشر یہ لہو زہرا تیری کلی